محمد شہباز حسین اور ہم انتظار دے کھڑی ختم خطاب واسطے میں دعوت خطاب ساڈے علاقے دا بہت بڑا نام تھوڑے وقت دے اندر بڑا نام کمایا اللہ پاک انہاں نوں مزید عزتاں عطا فرمائے میری مراد جناب حضرت علامہ مولانا قاری سمر عباس نورانی صاحب انہاں نوں میں دعوت دیواں گا ایک خوبصورت کلام دوستاں دی سماعتاں دی نظر کرن تو بعد انشاءاللہ کچھ دوستاں واسطے فلائٹ پارے اور ہو سکے کوئی دوستہ نے پہلے بھی سنے ہوئے ناصر شاہ نے بڑا خوبصورت کلام حضور علیہ السلام دی معراج پاک پر لکھا ہے اللہ پاک نے محبوب علیہ السلام نے معراج کرائی تو اللہ تبارک تعالیٰ دی ذات گرامی حضرت جبریل نے بھیج رہے ہیں اے جبریل علیہ السلام جاؤ اور حضور علیہ السلام دی ذات گرامی نے عرش پہ لے کے توجہ میری طرف یہ جملے میرے ضائع نہیں کرنا بڑی مہربانی انشاءاللہ اتنا خوبصورت کلام ہے کہ کافی دیر تک اندر انشاءاللہ روے گا اللہ پاک نے طریقہ دسیا محبوب نو کس طریقے دنال عرش تے لے کر کے آنا ہے جبریل امین دبے پیر تو جانا ہے چم قدم تو یار جگانا ہے اللہ تبارک تعالیٰ دی ذات گرامی فرما رہے ہیں تو جبریل نے حکم بجایا ہے چھٹ در اقدس تے آیا ہے جبریل نے حکم بجایا ہے چھٹ در اقدس تے آیا ہے لب نال جگایا سونے نوب ادبی کولو سی ڈردا اوتھے پیندا جلوہ نور دا سی جس ککھ نہ چھڈیا دور دا سی اوتھے جانا کم حضور دا سی مائی نہ جاندا تے جبریل نے حکم بجایا ہے چھٹ در اقدس تے آیا ہے لب نال جگایا سونے بے ادبی کولو سی ڈردا اوتھے پیندا جلوہ نور دا سی جس ککھ نہ چھڈیا دور دا سی اوتھے جانا کم حضور دا سی مائی نہ جاندا تے کی نور دیاں نے اونچیاں چھلاں میرے نال تو کر لے گلاں آقا آکھیا پاک خدایا مینوں تو دلدار بنایا میں تے کرنی اکو گل جے تو کرنا مسئلہ حل قبر چ ہونا سخت اندھیرا اوتھے آونا پھیرا اچھا بولیا جے یار پھر بولیا جے پھر ایک واری بولیا جے قبر چ ہونا سخت اندھیرا اوتھے آونا خوف بتھیرا نس کے کس تے ڈر جاوے گی امت میری ڈر جاوے گی منیا اے گنہگار مولا پر مینوں ایدے نال پیار اے مولا کوئی بخشش دا اعلان سنا دے پکا جا سٹام بنا دے اللہ کیا فرما رہے ہیں سونیا کانوں رونا اے کیوں ہنجواں دے ہار پرونا اے قبر دے وچ تو خود آ جاوی سارے مسئلے حل کراوی پیار دے کر میں نقش دیاں گا تیرے ہی صدقے بخش دیاں گا اور آقا فرما رہے ہیں جے ہے سنے کملے چھلے کیوں بندے سن میرے پلے یا انہاں نوں میرے نال ملا دے یا انہاں نوں میرے پیچھے لا دے مولا اگر اج گنہگار نہیں بچنا مولا پھر شیطان نے نچنا آقا کہنا اللہ بانے مان لو جنت وچ ٹھکانے میرے ہندیاں ڈر دے کیوں جے میں جانا تے اللہ جانے اللہ فرما رہے نے یا تو یار دی یاری رکھ لے یا پھر دنیا ساری رکھ لے عرش تے آئے محبوبہ ہر شے جاندی واری رکھ لے اے دنیا اے جنت میں کی کرنی ساری رکھ لے موسیٰ جی بھی کہندے ٹر کے سانو بھی درباری رکھ لے سب دروازے بند کر ناصر یار دیوال باری سب دروازے بند کر ناصر یار دیوال باری رکھ لے اور نہایت ہی ادب دینال دعوت دیواں گا جناب خطیب اہل سنت خطیب پاکستان جناب قاری علامہ سمر عباس نورانی صاحب نو اپنے خوبصورت انداز دینال اپنی حاضری پیش کریں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اچھا جا یار نعرہ رسالت نعرہ رسالت ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدر حیدر حیدر